پولے ہتھیں پھیری دا، پولے ہتھیں اتوں اتوں پھیری دا تے اوہ نکلدا رہندا گند۔ نہیں تے میں جھاڑو کول رکھ کے تے والاں نال نا ہی صفائی کرنا کراں، جھاڑو کول پیا رہوے۔ ایڈی دور جاواں گی، ایتھوں پتہ نہیں کی مرنے گلی چ لنگھدے ہی کوئی نہیں، نہیں تے رات دن لنگھ دیندے سی جھاڑوآں والے۔ اوہ نہیں، آواز اس طرح دی اے، ویچدا کوئی میرا خیال ایہو جیہیاں چیزاں ہی پیا۔ آ جھاڑو لے لو، آ جھاڑو لے لو، وائپر لے لو، وائپر، وائپر لے لو، جھاڑو لے لو۔ تے پیسے گھروں آ کے لے لے۔ جھاڑو لے لو۔ اے تیرا خانہ خراب تیرا، آ تیرا ستیاناس روے تیرا ککھ نہ، ہیں؟ خانہ خرابا، توں میرے کن چ بولی جانا۔ ادھر آ یار، مار گھٹ لتاں ذرا تھوڑیاں، لتاں گھٹ۔ یار میں سٹور تے فون کر دتا، اوتھے جا کے پتر سودا سارا لے آنا، ٹھیک اے نا؟ اچھا۔ اوہ سودا میں کہیا تول کے رکھ تے آ جاندا۔ مہینے دا راشن پورا ہوئے گا نا پتر، فیر ٹینشن نہیں ہوئے گی۔ بھائی صاحب۔ ہاں جی۔ تہانوں ایہہ پتہ ہیگا کہ جھاڑو مکی پئی اے، جھاڑو ختم ہو گئی اے۔ تے آہ میری قمیض لے جاؤ، پھیر لیا کر فرش۔ گل تے سن لیا کرو، تسی تاں واہ ورولے کرن لگ پیندے او۔ جھاڑو، میں کہیا کوئی جھاڑو والا آوے تے اوہ جھاڑو پولے ہتھیں پھیری دا نا، مہینے بعد کیہڑا نواں جھاڑو ہوندا؟ نہیں، تے میں ایہدا مقصد اے کہ گھر تے اجاڑے پاؤندی پئی آں۔ مینوں پتہ میرے گھر دی چیز اے، 2 مہینے ہو گئے نیں جھاڑو لین نوں۔ اوئے آہو، 2 مہینے ہوئے نیں تے 2 مہینیاں جھاڑو ختم ہو جاندا؟ حاجی صاحب۔ پولے ہتھیں پھیری دا، پولے ہتھیں اتوں اتوں پھیری دا تے اوہ نکلدا رہندا گند۔ نہیں تے میں جھاڑو کول رکھ کے تے والاں نال نا ہی صفائی کرنا کراں، جھاڑو کول پیا رہوے۔ گانا تیرے تے بنیا، جھلاں گی پکھیاں، ہنا؟ بھائی صاحب، نرگس دے منڈے نہ بنو، میرے نال گل کرو جیہڑی کرنی اے۔ میں کہنی بھئی پیسے دیو تے میں جھاڑو لے آواں جا کے دکان توں۔ اچھا، اوہ پرس چوں لے لا 200 روپے۔ کنے دا آیا سی اودوں؟ اودوں تاں میرا خیال کوئی آیا سی، میرا 150 کہ 100 دا آیا سی۔ آہو تے اوتھوں لے لا پیسے، پرس چوں لے لا تے فیر۔ ایڈی دور جاواں گی، ایتھوں پتہ نہیں کی مرنے گلی چ لنگھدے کوئی نہیں، نہیں تے رات دن لنگھ دیندے سی جھاڑوآں والے۔ ہن تاں کوئی آواز وی نہیں آندی پئی جھاڑوآں والی۔ یار، صبح دی دیہاڑی نہیں لگی، بڑی پریشانی بنی اے۔ کی کریے؟ بس اللہ ہی مالک اے۔ جھاڑو لے لو، جھاڑو لے لو، وائپر لے لو، برش لے لو۔ اچھا، تے منگن؟ اوہ نہیں، آواز اس طرح دی اے، ویچدا کوئی میرا خیال ایہو جیہیاں چیزاں ہی پیا۔ آ جھاڑو لے لو، آ جھاڑو لے لو، وائپر لے لو، وائپر، وائپر لے لو، جھاڑو لے لو۔ اوہ کوئی جھاڑو شاڑو ہی ویچدا پیا، ہور اوہنے کی ویچنا؟ وے کاکا، جا پتر ویکھ جھاڑو والا۔ ویکھ لو، جدوں برا ٹائم آیا ہوئے، کڈی چھیتی آیا اوہ۔ ہاں۔ جھاڑو لیانا؟ آہو، جھاڑو لیانا۔ اوہ تاں اٹھ تے پیو دے پرس چوں نا 200 روپیہ کڈھ لئیں، ٹھیک اے؟ تے اوہدے کول مکا کے آویں، 100 دا جھاڑو لویں۔ بلکہ 300 کڈھ لویں، ذرا موٹا جیہا صحیح جیہا جھاڑو لے آویں۔ آپ ویکھ کے لے، فیر اوہنوں کہیں گی، ایہہ صحیح نہیں ہیگا، توں کی کیتا، انج کیتا۔ ایڈی دور میرے کول نہیں ہن سیڑھیاں اتراں، اوہ گلی چ نوں آواز ہی مینوں نہیں سنیتی کھرے اوہ کتھے کھلوتا منڈا۔ آواز دے دیندا، جا کے آپ ویکھ لیا پسند کر کے۔ جا وے جا، توں جا، لے آ جا کے اک وار۔ آپ پتہ کر لے، فیر اوہدی سر کھاندی رہیں گی جدوں تک نواں جھاڑو نہیں آؤنا فیر۔ ہائے ہائے، تسی نہ کدی گھر دیاں چیزاں لیانا، مینوں ہی بھجانا جاں بال نوں بھجانا۔ اینوں تینوں کنی دفعہ کہیا میں ٹیں ٹیں نہ کریا کر۔ میری گل سن حاجی صاحب، میں بہتا نہیں بولدی، اس واسطے تہاڈے نال کوئی گل نہیں کردی۔ مینوں آپ چنگا نہیں لگدا بہتی گل کیتیاں۔ جھاڑو لے لو، وائپر لے لو۔ چاچا، جھاڑو، جھاڑو۔ چاچا۔ او کون اے؟ کھلو تے سہی، تینوں آواز آندی۔ ہاں جی۔ جھاڑو تے دیو یار۔ کی چاہیدا؟ جھاڑو دیو، جھاڑو۔ جھاڑو۔ کنے دا؟ آہ 300 دا جی۔ ہاں جی، ہاں جی، 300 دا۔ صحیح اے نا؟ ہاں جی، صحیح اے، صحیح اے۔ ایتھے کھلو، میں بےبے نوں وکھا کے آیا، کھلوو۔ اچھا، اچھا۔ ٹھیک اے؟ جلدی آ یار۔ جی، جلدی آ یار۔ یا اللہ، تیرا شکر اے، گاہک آیا۔ اے جھاڑو لے لو، وائپر لے لو، جھاڑو لے لو، وائپر لے لو، جھاڑو لے لو۔ کیہدے کول لے آئی وے جھاڑو کاکا؟ اچھا، ٹھیک اے۔ جی، جی۔ کھلو وے بھا، کھلو۔ میں کھلوتا آپاں، میں کیہڑے نسن ڈیا آں۔ آہ جھاڑو کنے دے دتا ای؟ 300 روپے دا۔ ہائے ہائے، جھاڑو اے کہ سیویاں جیہڑے اسیں پکا کے کھا لینیاں نیں؟ تے کھا لو، میں کدوں منع کیتا؟ وے آرام نال وے، میں تینوں دساں، ساڈا محلہ ای، ایتھے تیرے سائیکل وی کھوہ لینا ای تے تینوں وی ایتھے باندر بنا کے بہا لینا ای میں۔ میں نا باجی، میری گل سن بھا، ایہہ کوئی چھلیاں نہیں کہ جیہڑیاں اسیں بھن کے ویچ لینیاں نیں۔ جھاڑو اے، جائز جائز پیسے لا کے لانے۔ بی بی، 300 روپے دا، پورا 300 روپے دا۔ اوئے میں مر گئی، 300 روپے دا اے؟ ہاں جی۔ توں اگر ایئں کر، 100 روپیہ لا ایندا۔ او میری گل سن، ایہدی نا پورا سال گارنٹی اے۔ ہائے، تیری گارنٹی کوئی، ایتھے گھر ایتھے پھڑک جانا، گھر جانا کہ نہیں جانا، ایہدی توں تیلیاں دی گارنٹی پیا دینا ایں۔ مینوں تے ایہہ دس، تیرے گھر دے کیویں تیرے نال رہندے نیں؟ کی مطلب؟ ایہہ جیویں توں رہنا اوویں رہندے نیں۔ اگانہہ میرے گھر تک وی پہنچ گیا، میں تینوں دساں۔ میں نا، ہیں؟ منہ چ گند پائی اے توں، گند، تر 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 تر۔ ایہہ لے پھڑ، ایہدے تے بہہ تے جا، اسلام آباد دا سیر کر کے آ۔ او پراں مرو تسی۔ پراں مر توں، مر جا تیرے اگلے پچھلے مر جا۔ او نہیں، نہیں، نہیں۔ او توں ادھر آ، میں دسنی آں۔ میری گل سن، بچے نوں لٹ لیا، میرے پیسے واپس کر۔ پیسے، پیسے لے لے۔ میں تینوں دساں، میری گل سن۔ ایہہ وی، ایہہ لے وی۔ میری گل سن۔ 300 روپے دتا تے سانوں جھاڑو، ایہہ لے۔ ادھر۔ 300 دا ہی اے۔ ہاں۔ ہیں؟ 300 دا ہی اے۔ ایہہ 100 دا جھاڑو اے، میں تینوں دساں۔ توں مینوں جاندا نہیں اے بھا۔ توں جاندا نہیں اے۔ مینوں کہندا جا جنوں مرضی بلا لیا، آپاں ویکھ لینے۔ او کدوں گیا اوئے؟ ہیں؟ ایہنوں پھڑ جھاڑو، میرے پیسے۔ ہائے، ہائے، بھا جی، ایہہ کس طرح دا اے؟ چل۔ ایہہ 50 روپے دا۔ وے بھا، ایہہ جھاڑو رکھ، مینوں پیسے دے دے، میں آپے بازاروں لے آواں گی۔ ذرا کو جھاڑو اے تے توں 300 دی لانا پیا۔ پیسیاں دی بی بی میں روٹی وی کھا لئی اے۔ کاکا، اوہ برش ویکھ وے کنے دا اے۔ ایہہ چار پنج لے ہی لینے آں، ایہنے کیہڑا سانوں کچھ کہنا۔ کیا؟ اے لو، پیسے اجے کول۔ پیسے 300 دتے نہیں یار۔ او 300 دا میرا ادھر رکھ۔ او کھلو تے سہی۔ اے، تول نہ دئیں کاکا، پھڑا دے اوہنوں، چھڈ دے۔ اے کی ہو گیا جی؟ آ لے پھڑ، اسیں گندے جھاڑو۔ ساڈے پیسے واپس کر، میں دکان توں لے لینے۔ او بی بی، میں سودا دتا، پیسے واپس نہیں کردا۔ وائپر کنے دا ای؟ وائپر 300 روپے دا اے۔ ہیں؟ ایہہ وی 300 دا تہاڈے واسطے۔ آہ جھاڑو تے آہ وائپر۔ سیل لگدی، سیل، سیل۔ وے چپ کر وے۔ ساڈے گھر والے ایویں کیویں نہیں ہسے کدی تے توں ہا ہا ہا۔ ساڈے سی جائیے۔ وے ٹھہر جا۔ باجی، میری گل سن، اس طرح نہ کر۔ او کاکا، ویکھ برش۔ او میری گل سن، تیرے وی گھر۔ ہیں؟ او توں تے رکھ دے ایتھے۔ چاچا، برش، پیسے۔ او چھڈ دے پیسے، پیسے۔ وے میری گل سن وے بھا، ایہہ صفائی صحیح کردا اے؟ ہیں؟ ایہہ لگدا اے کہ ایہہ ماں پتراں نے کم شروع کر لیا۔ نہیں، 300 روپے ساری سائیکل رہنے جے۔ وے آرام کر کے گل کر وے، آرام کر کے میرے نال۔ میری گل سن کاکا۔ چپ کر توں۔ توں اس طرح کر۔ ہاں۔ برش سانوں دے دے، اک جھاڑو دے دے، تے ساڈے گھر آ، پیسے میں گھر تے کچھ تینوں دے دتے نیں۔ آہو۔ کچھ گھر جا کے دینے، حاجی صاحب دے پرس چ پیسے نیں۔ میں نہیں آپے تیرے نال گھر جاندا، توبہ کر۔ نہ، کی کرنا؟ سائیکل ایتھے کتے لا بازار چ تے پیسے گھروں آ کے لے لے۔ جھاڑو لے۔ اے، تیرا خانہ خراب تیرا، آ تیرا ستیاناس روے تیرا، ککھ نہ، ہیں؟ خانہ خرابا، توں میرے کن چ بولی جانے، ہیں؟ پھڑ آپدا جھاڑو، لا سائیکل کتے سائیڈ تے آ، تینوں پیسے دیاں حاجی صاحب کولوں۔ آ جھاڑو دے، اک آ وائپر دے دے بس۔ بے بے، آ۔ آ دے دے اک، اک آہ وی پھڑ لے۔ بی بی، کیہڑے کمے لگی اے؟ میری گل سن بھا، 300 تینوں دے دتا نا۔ آہو۔ ہیں؟ تے آ باقی حاجی صاحب دے پرس چ پیسے نیں، اوہ ستے پئے سن۔ میں اٹھا کے نا اوہناں نوں تے پیسے اوہدے پرس چ دینی، باقی میرے نال لا، ایتھے کتے رکھ دے آ۔ وے آرام کر کے، میرے منڈے نوں کچھ نہیں کہنا۔ چل وے، ویکھدا کیویں آ وے توں؟ پراں ہو تے چھیتی نال لا کے آ، ساڈے پچھے پچھے لگا۔ چل، ساڈے نالوں وی تیز اے۔ کاہدی کھپ پائی ایہناں نے باہر؟ تاں خانہ خراب ایہدا، ستیاناس مرن جوگا نہ ہووے تے۔ ایہنوں پتہ نہیں لگدا کہ بیبیاں نال گل کیویں کری دی۔ کی ہویا کی اے؟ ہونا کی، جھاڑو، آہ ویکھو، آہ جھاڑو جیہڑا ای، آہ 300 دا پیا دیندا ای۔ تینوں میرے تے کیوں سٹن ڈئی؟ پراں سٹ۔ میں دسن ڈئی آں تہانوں، مینوں کھپا ای اینا حاجی صاحب اوہنے دتا اے پھڑ کے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ منہ چک کے، ایہو ای بھا جھاڑو والا اے۔ حاجی صاحب، ویکھ لو تہاڈی بیگم نے کی کیتا اے۔ کی ہویا؟ 300 دے وچ تن چیزاں لے آئی اے۔ میں جھاڑو ویچدا، دیہاڑی لانا واں۔ اچھا۔ غریب آدمی آں، نالے تہاڈی بی بی نے مینوں ماریا وی اے تے میرا سامان وی کھوہ لیا سو۔ پیسے نہیں دتے تینوں؟ نہیں جی، 300 روپیہ دے کے تے میرا ساری دکان ادھر ادھر کر دتا سو۔ تے کنے کو دا سودا تیرے کول لیا ایہنے؟ ایہہ سودا جیہڑا ایہدے نال پیسے بندا 900 روپیہ۔ اچھا۔ تے 300 روپیہ دے کے جناب۔ آہ جھاڑو جیہڑا، آہ جھاڑو، آہ کنے دا دین ڈیا بھائی توں؟ آہ دیکھ لو۔ آ وکھان ڈئی آں تینوں جھاڑو وی آہ کنے دا دین ڈیا آہ والا۔ 300 روپیے دا دین ڈیا۔ حاجی صاحب، آہ 300 دا اے؟ یار، پراں تے رکھ ایہنوں۔ میرے کول کیوں لیان ڈئی؟ اچھا، اچھا۔ حاجی صاحب، ایہہ 300 دا، 100 دا جھاڑو نہیں ہیگا ایہہ۔ حاجی صاحب، ایہہ وی بکواس پئی کردی جے۔ 300 دا جھاڑو اے، نہیں، 300 دا۔ بکواس کی مطلب؟ آ ویکھیا؟ او سوری، غلطی ہو گئی اے جی، تہاڈی بیگم سی نا۔ مینوں ایہنے ماریا حاجی صاحب بڑا مینوں۔ ایہناں ماں پتراں نے دوواں نے ماریا۔ ایہہ ماں پتراں نے ماریا، ایڈا توں شاہیا بدمعاش، ماریا تینوں ماں پتراں نے۔ تینوں حیا نہیں ہوندی ایہو جیہی گل کردیاں؟ اچھا، تسی میرے پیسے ہور دے دیو تے میں چلا جانا۔ چلو پیسے، کنے پیسے نیں تیرے؟ میرا 600 روپیہ جی ہور بندا جی۔ ہائے میں مر گئی، 600، ایہہ جھاڑو دا 600؟ ہاں، اچھا، میں ویکھو، آہ جھاڑو اے۔ یار، ایہنوں پراں تے رکھ۔ ایہناں 300 روپیہ حساب ایہدا منگدا پیا۔ تینوں کنے دے کے آئی ایں؟ میں 300 دے کے آئی تناں چیزاں دا۔ اچھا۔ آ میری گل سن حاجی صاحب، ایڈا کوئی اوہ برش سی، فرش دھون والا، آہو۔ واش روم والا۔ ہاں۔ اک میں وائپر لیا، ہیں، اک جھاڑو لیا، 300 روپیہ ای بنیا نا۔ تے 300 تھوڑا؟ تھوڑا جی، 900 روپیہ بندا اے۔ نہیں، تے توں پہلے نمبر تے، تے توں ایتھے گھر آن لگیاں اجازت نہیں لئی، پرمیشن نہیں لئی۔ دوجا توں بیڈروم چ آن لگیاں اجازت نہیں لئی۔ ٹھیک اے، ساڈی کل نوں چوری ہو جاندی اے، اسیں پرچہ تیرے تے ہی کراواں گے نا۔ اپنا شناختی کارڈ دے، میں باقی پیسیاں دی گل کرانا۔ حاجی صاحب، آپ دی بیگم نے کہیا اے کہ پیسے باقی آ کے حاجی صاحب کول لے لے۔ کنے کہیا؟ آپ دی بیگم نے۔ میں تے گل ہی نہیں کیتی۔ میں کہیا پیسے تاں سن حاجی صاحب دے پرس چ، ایہہ 300 روپیہ پھڑ تے میں چیزاں چلی آں۔ شناختی کارڈ کی کرنا؟ پورا پھڑا توں شناختی کارڈ، حاجی صاحب نے منگیا۔ آ لے پھڑو حاجی صاحب۔ ایہہ شناختی کارڈ تے ساڈے کول رہے گا 1 سال۔ جے ساڈے گھر چ کوئی چوری یا کوئی ایسی ابی نبی نہ ہوئی تے فیر تینوں ایہہ شناختی کارڈ مل جائے، اگر ہو گئی تے تہاڈے تے پرچہ ہوئے گا۔ او نہیں حاجی صاحب، میں اینے جوگا نہیں، تہاڈی مہربانی اے۔ اینے جوگا۔ میں اینے جوگا۔ بھائی، توں بیڈروم تک آ گیا ساڈے۔ حاجی صاحب، غلطی ہو گئی اے۔ ایہہ نہیں ہونا ہن۔ آپ دی بیگم نے کہیا سی آ جا اندر۔ اوہنے کہیا سی؟ ہاں جی، ہاں جی۔ کنے کہیا سی اندر؟ آپ دی بیگم۔ ہائے میں مر گئی، میں کدوں کہیا وے بھائی تینوں کہ اندر آ، ساڈے بیڈروم چ آ جا؟ میں کہیا حاجی صاحب ستے پئے نیں، اوہناں دے پرس چ پیسے نیں، اوتھوں کڈھ کے 300 لیائی آں میں۔ ایہہ لے اینے ہی پیسے۔ دس وے، توں دسدا کیوں نہیں؟ جھوٹ بولن دے پچھے پچھے آ گیا جی۔ حاجی صاحب، 900 روپیہ سارا۔ ویکھو، غریب آدمی آں بھئی، اللہ تہانوں حج کرائے گا، مہربانی جے۔ 900 روپیہ سارا ایہدے واسطے؟ حاجی صاحب، ایہہ گل نہیں کوئی نہیں۔ ہن ٹوٹل کنے پیسے نیں تیرے؟ ٹوٹل 900 روپیہ جی۔ 900 ہے؟ ہاں جی، ہاں جی۔ کجھ کھانا پینا؟ حاجی صاحب، بس مینوں پیسے دے دیو، میں کھانا پینا حاجی صاحب، ایہہ جھاڑو دے 300، معاف کرنا۔ نہیں، ایہہ جھاڑو دے توں 300 اکٹھا منگنا پیا جھاڑو دا، ہیں؟ ایہہ جھاڑو 50 دا، 100 دا۔ منٹ پینو، توں رولا نہ پا۔ ہن گل مکاؤ، جنے مکانی مکاؤ۔ حاجی صاحب، تسیں مکانی، میں نہیں مکانی۔ میں تے کوئی نہیں مکانا، میں تے شناختی کارڈ رکھ لیا، 1 سال بعد فیصلہ کراں گا میں۔ چل بھائی، سال بعد فیصلہ ہوئے گا۔ حاجی صاحب، سال بعد۔ میرا 600 بی بی اوتھے۔ میں کہنی آں۔ میرا 600 روپیہ؟ ہاں جی۔ اوہ دیو نا 300 جیہڑا تہانوں دتا نا۔ اوہ 300 روپیہ۔ دیو۔ تہانوں دیاں؟ ہاں۔ اوہ لے۔ اوہ لے کی؟ اوہ نہیں، اوہ کی کرنا کی جے؟ دیو نا 300 روپیہ دیو تسی۔ 500 پھڑو حاجی صاحب۔ نہیں، 500 کی کرنا؟ 300 جی۔ ہاں، ہن ایہہ مینوں دسو۔ جی، جی۔ کہ جیہڑے باقی پیسے نیں تہاڈے، کنے نیں؟ 600۔ 600 تے ایہہ 300 تسی رکھو نا کول۔ جی، ٹھیک ہو گیا۔ ہن پچھے 300 رہ گئے؟ ہاں جی، پچھے 300 رہ گئے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ جیہڑا تہاڈا میں دینا 300، جی، جی۔ ٹھیک ہے نا جی؟ ہاں جی۔ تے اوہ تسی ایہہ دیا جی 300 نا۔ اچھا جی۔ ایہہ لو جی۔ اچھا، 300 تہاڈا میں دینا ہن۔ ہاں جی، ہاں جی۔ بقایا، جی، ہے نا؟ جی۔ ایہہ لو نا جی تسی 300۔ تہاڈا اللہ بھلا کرے۔ شناختی کارڈ تہاڈا ہی ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ ہن تہاڈا کوئی پیسہ تاں نہیں رہندا بقایا؟ نہیں، 900 پورا ہو گیا۔ 900 پورا ہو گیا نا؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ شناختی کارڈ تسی اودن لین آنا۔ کدھر؟ جدن تسی ایہہ 1 سال پورا ہو جائے گا، ٹھیک ہے نا؟ تہاڈے کول 1000 روپیہ ہے؟ ہے جی۔ دیو ذرا۔ ایہہ لو جی۔ 1000 ہو گیا، مہینے بنے 12، 11,000 ہور دے۔ 11,000 ہور دینے آ؟ آہو۔ حاجی صاحب، کی کردے او پئے؟ میں تہانوں دسنا نا جی، اسیں کوئی اللہ معافی دے، ایہدے چوں کھانا نہیں کچھ وی۔ ایہہ حاجی صاحب، 9000 جی ہور۔ نو؟ ہاں جی۔ 10۔ چلو ٹھیک ہو گیا، ایہہ 9000 ہو گیا تہاڈا۔ جے اجازت ہووے تے۔ ہاں جی۔ تے ایہہ وی تسی رکھ لو۔ نہیں، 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 اوہ دیکھو نا، اسیں سودے دے پیسے دتے، اسیں کوئی، اللہ معاف کرے۔ کنے نیں بھا؟ ایہہ تہاڈا 9000 روپیہ جیہڑا نا جی، جی، جی۔ ایہہ ساڈے کول بطور امانت پیا۔ اگر ساڈا نقصان نہ ہویا، ٹھیک ہے نا، 1 سال توں بعد نقصان نہ ہویا تے شناختی کارڈ تے ایہہ پیسے تہاڈے اس طرح ہی امانت ہے، 1 سال بعد آ کے لے لینا۔ اوئے حاجی صاحب، کتھوں دی منصفی ہے؟ گلاں نہ کر حاجی صاحب نال۔ پتہ کی ہے؟ ہاں جی۔ ساڈے تسی ایتھے آ گئے او، اج تک کوئی ایتھے بندہ وڑیا نہیں۔ او مینوں معافی دے دیو، اللہ دی قسم ہے، میں تہاڈی گلی وی نہیں لنگھاں گا۔ نہیں، نہیں، نہیں۔ میں تہاڈے بازار وی نہیں آواں گا، میں تہاڈے علاقے چ نہیں آواں گا۔ آہ منڈے نوں پچھ لو، کدی ویکھیا بھئی کہ کوئی بندہ ایتھے؟ نہیں ابو، ایہہ جھوٹ۔ ہاں؟ ابا، کدی ویکھیا ہی نہیں۔ ایہہ اُتے فیر کیوں آیا؟ ایہہ چوری کرن آیا۔ ساڈے پچھے پچھے آیا وے۔ آپ دی بیگم نے کہیا سی میرے پیسے دے، خدا دی، میں پچھے مالکاں نوں جمع کرانے سی۔ نہیں، نہیں، مالکاں نوں جنوں مرضی جا کے جمع کراؤ ایہہ پیسے، تے تہانوں شناختی کارڈ اودوں ملنا 1 سال بعد۔ ہاں، حاجی صاحب نے فیصلہ کر دتا نا، تے جا بھائی ہن فٹافٹ کر کم۔ شاباش۔ چل۔ 1 سال بعد آنا تے آ کے پیسے لے لینا۔ جھاڑو جانا ای تے لے جا۔ ہیں، ٹردا تے ویکھ جیویں مجھ چھپڑ چوں نکل کے ٹردی۔ ایہو جیہے بندیاں نوں نہیں واڑی دا ہوندا گھر دے وچ۔ حاجی صاحب، کتے تینوں میں کہیا سی کاکا دروازہ بند کر، کھلا نہیں رکھی دا، کھلے دروازے چ اندر آ گیا وے کتے۔ ویکھو نا، اسیں کوئی شے لکا کے رکھی نہیں اس گھر دے وچ، شکر ہے کوئی شے نہیں۔ نہیں تے اوہنے تے ویکھ کے چوری کر لیا سی۔ ویسے آئندہ میں احتیاط کراں گی حاجی صاحب، دروازے دا وسا نہیں۔ ایہو جیہے جیہڑے بندے ہوندے نیں، کوئی ددھ والا ہووے، کوئی وی ہووے، کدی وی گھر دا بھیت نہ دیو۔ جدوں تسی گھر دا بھیت دیندے او، اودوں چوری ہوندی، اودوں لٹ کے کھڑدے نیں۔ بعد دے وچ اسی شک کردے رہندے آں، کدی رشتے داراں تے، کدی نوکراں تے، سمجھدے نا؟ ایہہ باہر دے بندے جدوں گھر دا بھیت لے لیندے نا، اودوں چوری کردے۔ تے بہت سارا بچنا ایہناں چیزاں توں۔ ٹھیک اے حاجی صاحب۔ ہاں، ایہہ چیزاں توں بچو گے تے تسی ٹھیک رہو گے، نہیں بچو گے تے نقصان اٹھاؤ گے۔ ٹھیک اے، آئندہ میں احتیاط کراں گی حاجی صاحب۔ ہاں، بس ایہہ خیال رکھنا۔ مینوں تے شکلوں ای چور لگدا سی امی۔ کون؟ جھاڑوآں والا ابو، ہور کون؟ ہور اوہ تہانوں کہندا پیا کہ میرا پیو چور اے؟ اوہ جھاڑوآں والی تے۔ امی، کی گل کردے پئے او؟ جھاڑوآں والی تے گل کرن ڈئی آں۔ تیرے ابو دی وی شکل ملدی جلدی نا۔ نہیں، ویسے۔ ایہدا دھیان رکھنا خاص، ٹھیک اے نا؟ میں حاجی صاحب احتیاط کراں گی۔ ہاں۔ فکر نہ کرو تسی۔ چلو۔ میں اینا تہاڈا خیال نہیں کراں گی، میں جنا اپنے دروازے بند کرن دا کراں گی۔ دروازے وی بند کرنے نیں تے ایہو جیہا توں کل ددھ والے نوں وی کہن ڈئی ہیں کہ حاجی صاحب ستے نیں، اوہناں کولوں پیسے پھڑ لو جا۔ ہاں، ایہہ تاں میں کہیا سی۔ تے فیر کاہدے لئی کہیا؟ میرے ددھ سی نا ہتھ چ تے میں کہیا چلو، تسی پہلے وی اوہنوں اک دو واری ویکھیا نا۔ تینوں سمجھ نہیں آؤندی پئی، میں تینوں کہنا کہ اوہ سبزی والے دا کی کم سی کہ ایتھے آ کے، اوہ پرسوں ایتھے آ کے کہن ڈیا سی جی اک رشتہ اے منڈے لئی، اوہ ویکھ لو تسی۔ اوہ تے ایسا میں گل کیتی سی، میں کہیا اوہ رشتہ وی دسدا سی کہ میں کہیا حاجی صاحب کولوں پچھ لینا۔ اوہ رشتہ خورے ہے کہ نہیں، ہن ویکھ نا، اوہناں جمعے the time دتا، پتہ نہیں آؤندے نیں کہ نہیں۔ کہ منڈا ویکھ لو جی۔ ایہو جیہیاں گلاں تینوں میں کہنا، گھر دا بھیت جدوں باہر دیاں گے نا، اوہ کم خراب ہوئے گا۔ ٹھیک اے حاجی صاحب، اگوں توں میں گل تہاڈے کول پچھ کے کسے نال گل کراں گی۔ اجے پچھ کے کرنی؟ تینوں میں منع وی کیتا، کنی واری منع کیتا، تینوں سمجھ نہیں آؤندی اس گل دی؟ حاجی صاحب، سچی گل میرے منہ چ تاں نہیں رہندی، میں تے کر دینی آں، حالانکہ میں بولدی وی نہیں آں۔ سچی گل کیہڑی؟ ایہدے چ سچی گل اے؟ ایہہ جیہڑا بندہ آ گیا، ایتھے تک آ گیا، بیڈروم تک، ایہہ سچی گل اے؟ ایہہ تاں ایسا دروازہ کھلا سی تے اوہ آ گیا، نہیں تے ایہدی جرأت پینو کپتی دا دروازہ لنگھ جاوے۔ نہیں، نہیں، ایہہ تے گل تینوں تاں پتہ اے نا حاجی صاحب، کہ اندر لنگھ نہیں، میں تے ویسے اوہ کیتی، ویسے تیرا پیو غصہ آئیے گا۔ اج کل کمزور اے نا، نہ کریا۔ ہتھ لائیے تے ڈگ پیندا۔ ہاں۔ اوہناں نوں کی حاجی صاحب، اٹھو، اج کھیر تاں لیاؤ۔ کیہڑی کھیر؟ دل کردا پیا۔ تے ایتھے گھر پکا نا۔ ہائے، ہن میں 3 گھنٹے چلھے تے بہہ کے کھیراں پکاواں، ہیں؟ نہیں، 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 فریج چ بہہ کے پکا لے۔ کھیر بندی چلھے تے، اوہ کاہدے تے بننی؟ بڑیاں گلاں حاجی صاحب آندیاں نیں، کسے حلوائی دا ای پتر لگنا اے مینوں۔ ویکھیں۔ ہاں۔ ویکھیں۔ چھڈ دے۔ جدوں دی پیکے ویہڑے توں آئی آں نا، کل کل ای نہیں مکی اس بندے دی۔ نہ کوئی چج دا کھان نوں، لوکی پارکاں چ لے کے جاندے نیں بڈھیاں نوں۔ اج تک مینوں لگیا اے بانہواں چ بانہواں پا کے پھرن کتے؟ یار، ہن میں وڈا ہو گیا، ہن تے لڑائی چھڈ دے، بس کر دے۔ آ تیرا ای منہ ماردا ای بچیا، نہیں تاں میں تینوں ٹچ وی نہ سمجھاں۔ میرا پیو اے اوہ۔ ہاں، تے میں کدوں کہندی آں کہ تیرا ہمسایہ اے، پیو ای تیرا۔ یار۔ اوئے، آپ تے تینوں عقل مت ہے نہیں، اگوں منڈے نوں نہ سکھا پٹھیاں گلاں۔ تسی وی حیا نال گل کریا کرو۔ چل اٹھ کے کپڑے دھو، چل شاباش۔ ہائے، میں دھوبن دی بچی آں نا، کپڑے دھوواں۔ اوہ مایا والے سوٹ نوں نا مایا لا تے استری کر، میں جانا نا کتے۔ تے آ فیر جھاڑو کنے پھیرنی اے؟ اوہ لے جا پراں جا کے فیر جھاڑو۔ ہاں، جھاڑو۔